اوہ بے پتہ غربت کے ہوندی، جیں پڑھی اے صرف کتاب وچ۔ دم نال منیب ہنڈائی بیٹھا، میری نبھ گئی عمر عذاب وچ۔ وسیم بھائی، اوہدے ورگا اک وی ملیا نہ، سئے آندے نیں سجن حساب وچ۔ اوہ فرق حلال دا کے جانن، جیہڑے رہندے نیں مست شراب وچ۔ رمضان مصور صاحب، کہ ہووے دتا ہویا موڑ تاں موڑ دے بدلے بندے واپس تاں نہیں لیندے۔ بندے راٹھ منیب شریکاں توں کدی بہن دی تھاں نہیں لیندے۔ ہووے چور دے ہتھ بھاویں سونا ہووے، بندے مخلص تاں نہیں لیندے۔ رسے گیر نوں چور معلوم ہوندے نیں، ویسے جان کے نال۔ جتا صاحب، کہ ہووے دتا ہویا موڑ تاں موڑ دے بدلے بندے واپس کاں نہیں لیندے۔ بندے راٹھ منیب شریکاں توں کدی بہن دی تھاں نہیں لیندے۔ ہووے چور دے ہتھ بھاویں سونا ہووے، بندے مخلص تاں نہیں لیندے۔ درزی صاحب، رسے گیر نوں چور معلوم ہوندے نیں، ویسے جان کے ناں نہیں لیندے۔ پیریں عشق دے گھنگرو بنھ کے ہر گر تے پورا گر آندا اے۔ میں ساہ نوں ساہ تے رکھیا اے، ہر سر تے پورا سر آندا اے۔ سر گایا جدن پریت دا میں، رسوائی دی اگ نوں بر آندا اے۔ اک وار منیب نوں دے مولا، جیہڑا عشق حسین دا حر آندا اے۔ آئے قیمتی نگ تیری قسمت وچ، تیتھوں سجن سنبھالے گئے نہیں۔ تیتھوں سنگت دے راہ تے کجھ عرصہ کیتے سجن اجالے گئے نہیں۔ تیتھوں توڑ تے کول منیب دا چن، بھلا دس کیوں پالے گئے نہیں۔ میرے ہتھاں چوں تیری نوکری دے اجے ویکھ لا چھالے گئے نہیں۔ رحیم توں پہلے اک شعر ہے کہ جائیداد دسینا ہے پتراں نوں، کجھ دھی دا مان ودھایا کر۔ پتراں دا مڑ مڑ منہ چمدا ایں، گل دھی نوں سد کے لایا کر۔ تاریخ، روایت، حدیث مطابق نہ دھی دا قدر گھٹایا کر۔ پتراں نوں کول منیب بہا کے دھی بھین دا حق سمجھایا کر۔